بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسی تہاڈے اپنے چینل تے اج چند اک شعر لے کے آئے ہاں۔ تے ایہناں شعراں دا مقصد بیسیکلی سانحہ پشاور دے اوہناں معصوم بچیاں دے نام اسی جیہڑا ایہہ شعر کراں گے، ایہہ اوہناں نوں خراج عقیدت پیش کرن واسطے تے اوہناں واسطے دعا کہ اللہ اوہناں دی مغفرت فرمائے، اور اس توں علاوہ جیہڑے وی شہید ہوئے، اللہ اوہناں دے جیہڑے آخری منزلاں نیں اوہ آسان کرے۔ تے اوہناں بچیاں واسطے چار پنج شعر ایہہ تہاڈی نذر کراں گے۔ تے پہلا شعر سنیا جے کہ معصوم وہ بھولے وہ نرالے میرے بچے۔ واہ واہ۔ معصوم وہ بھولے وہ نرالے میرے بچے، اے رب جہاں تیرے حوالے میرے بچے۔ بہت اعلیٰ۔ اے رب جہاں تیرے حوالے یہی بچے۔ میرے بچے۔ میرے بچے۔ اے رب جہاں تیرے حوالے میرے بچے۔ ماؤں کو یہی ڈر ہے، بہنوں کو یہی فکر۔ واہ واہ۔ ماؤں کو یہی ڈر ہے، بہنوں کو یہی فکر۔ دشمن نہ کوئی آ کے چرا لے میرے بچے۔ واہ واہ۔ دشمن نہ کوئی آ کے چرا لے میرے بچے۔ اب کس کو کھلائیں گے نوالے، یہی سوچیں۔ واہ۔ اب کس کو کھلائیں گے نوالے، یہی سوچیں۔ کھاتے تھے جو ہاتھوں سے نوالے میرے بچے۔ واہ واہ۔ کھاتے تھے جو ہاتھوں سے نوالے میرے بچے۔ پڑ جائے نہ دشمن کی نظر اب کہیں ان پر۔ واہ۔ پڑ جائے نہ دشمن کی نظر اب کہیں ان پر۔ تنویر تو باہوں میں چھپا لے میرے بچے۔ تنویر تو باہوں میں چھپا۔